لوک بھائی، تہانوں اج کلام سنا رہے آں بئی جیہڑا بندہ اللہ تعالیٰ نوں ترقی دیندا نا، اوہ بندہ کہندا جی میں تاں بڑی محنت کیتی آ تے فیر میں ایتھے پہنچیا۔ تے جدوں اللہ تعالیٰ نوں تھلے سٹدا تے فیر اوہ کہندا بس ربوں ہی ہو گئی آ۔ ماں دے شکم چوں لے کے جسم آیوں، تے اوتھے کون سی روزی پہنچاؤن والا؟ ہن ہویا ایں جوان تے آکھنا ایں، او میں آپ ای آں کھٹن کماؤن والا۔ نہ کر مان رحمان توں رو ڈردا، ہن ویلا آ گیا ای منگ کے کھان والا۔ او قصور مندا رب توں رو ڈردا، جیہڑا لا تختوں تختے پاؤن والا۔ او قصور مندا رب توں رو ڈردا، او جیہڑا لا تختوں تختے پاؤن والا۔ سبحان۔